الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات وعلى وصيه خلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین صلوات مسجد نبوی ہر کوئی مصطفیٰ نو ویکھ رہے آئی مگر مصطفیٰ مرتضیٰ نو ویکھ رہے کوئی لمحہ ضائع نہیں کیتا دو چار جملے فضیلت دے سنو دو جملے مصائب دے ذاکری منوامنی نہیں حاضری ہے بارگاہ معصومین دی ہر کوئی نبی نو ویکھ رہے ہے تے نبی علی نو ویکھ رہے ہیں چلو میں لفظ تھوڑا جے بدلا ہر کوئی آخری نبی نو ویکھ رہے ہے مگر آخری نبی پہلے امام نو ویکھ رہے ہیں جڑے اجے تک بھی زبان نہیں ہلا سکے ہر کوئی اللہ دے محبوب نو ویکھ رہے ہے تے اللہ دا محبوب اپنے محبوب علی نو ویکھ رہے ہے کو گزارے سمجھ آئیے سارے ہم ہر کسے دی توجہ دا محور و مرکز رخ انور سرور کونین سرکار ختمی مرتبت دی پاک ذات ہر کوئی مصطفیٰ دا چہرہ ویکھ رہے ہے تے تیرا نبی ہر کسے تو بے نیاز ہو کے اپنے بھرا علی دا چہرہ ویکھ رہے ہے کسے بندے آکھے آقا بندے دا مسجد ڈیر بیٹھے تے اتنے زیادہ بندیاں دی موجودگی ہے ہر کسے تو بے نیاز ہو کے علی نو ویکھ رہے ہو مصطفیٰ فرمائے صرف ویکھ نہیں رہا میں تولے تک سبق پہنچامنا چاہنا اے چہرہ ویکھیا کرو کیوں جو علی دا چہرہ ویکھنا عبادت ہے تھوڑا جہا بولیا کرو کوشش کیتی کرو اپنی موجودگی دا ثبوت دیتا کرو مجلس آباد رہو نبی فرمائے میرے بھیرا علی دے چہرے تے نگاہ کرنا عبادت اچھا جڑے نہیں بولے وہ جواب دو عبادت کس دی ہوندی ہے بولو سوائے خدا دے کوئی معبود ہے اللہ تو علاوہ کوئی معبود نہیں کیسا چہرہ ہے تیرے پیر علی دا جڑا ویکھو تو خدا دی عبادت اس آکھے آقا تے جڑے بندے علی تو بعد زمانے تے اسن جڑے بندے علی دی چہرے دی زیارت تو محروم رہ جاسن جڑے بندے علی دا چہرہ نہ ویکھ سکسن علی دے ٹر جان تو بعد اس دنیا تے حسن سار جانا ویکھنا میرے علیہ پاس ہے انہاں دی عبادت کیویں اسی نبی فرمائے جڑے زیارت نہیں کر سکتے انہاں واسطے ذکر علی یعنی عبادت علی دا ذکر بھی عبادت علی دا ذکر بھی عبادت اس آکھے جی تے کدی علی دے نا چاہمن تے پابندی لگ جاوے بندہ علی دا نا ہی نہ چاہ سکے ایسا زمانہ آ جاوے کہ دشمنان امیر المومنین دا دور حکومت ہوئے تے علی دے نا تے پابندی ہوئے تو ذکر بھی بندہ نہ کر سکے تو انہاں دی عبادت کیویں اسی نبی فرمائے انہاں واسطے حب علی نے عبادت میرے بھرا علی دی محبت بھی عبادت کوٹ مومن دے علاقے آلے یا تا میں گل کرا اپنے کولو تواتہ اعتراض ہو سکتا ہے جو میں گل اپنے کولو نہ کرا ویسے ہی جگہ جڑی ہے جتھے میں کھلوتا ہے اپنے کولو گل کرن دی جا ہے بھی نہیں یہ ممبر اس دا تقاضا ہے کہ پڑھن والا یہ قرآن پڑھے یا 14 دا فرمان پڑھے امیر المومنین سرکار دی پاک ذات دے بارے اتنے زیادہ فرامین
سرور کونین دے موجود ہیں. ایک صلوات تلاوت کرو. کرو کوشش کرو سارے صلوات تلاوت کرو. ایک دفعہ پھر بھی صلوات پڑھ لو آل محمد دی. سائیں آؤ تشریف رکھو. برادر محترم جناب حاجی عالم عباس بھٹی صاحب مولا مظلوم کربلا دے عزتدار مدہ عزادار ذاکر ان پڑھ لو میں تھوڑا جا. فرمائے میرے بھرا علی نو عام نہ سمجھو. کون آکھ رہے میں تو نہیں آکھ رہے. حدیث رسول نہ ہوئے تو پھر تسی اعتراض کر سکتے ہو. آقا تو پھر کیا سمجھی علی نو مصطفیٰ. فرمائے ماسل علی فیکم کما صل الکعبۃ المستورہ. علی دی مثال توڑے درمیان چھپے ہوئے کعبہ دی مثال ہے. کیڑا کعبہ پچھلے بھی بولیا کیڑا کعبہ چھپیا ہویا کعبہ. اس آکھے آقا کعبہ تا مکے چے. نبی فرمائے ایک کعبہ مکے چے دوسرا ہر مومن دے دل چے. جڑا مکے چے وہ بیت اللہ ہے. چلو بولنا اگر دل کرے تو جڑا ہر مومن دے دل چے وہ وجہ اللہ ہے. آقا فرمایا علی دا مزاج وہ ہے جو کعبہ دا مزاج ہے. توجہ رکھنا دل بولے تو میرے نال بولنا. نبی فرمایا جس طرح حالت نماز نمازی دا رخ ایک لمحے واسطے کعبے تو پھر جائے اس دی نماز باطل ہے. کسے دا دل میرے بھرا علی تو پھر جائے اس دا ایمان باطل ہے. نماز نہیں راندی جے منہ کعبے آل جڑے نہیں بلندے توڑی ہو گئی دی کسے دی بھی نہیں ہوندی. کعبے ال رخ نہ ہوئے تو نماز نہیں ہوندی. تے جے دل چلی نہ ہوئے تو ایمان نہیں رہندا. تے جے ایمان نہ رہے تو بندہ ہو ویندا نے بے ایمان. تے بے ایمان خدا نو چنگا بالکل نہیں لگتا. علی کل ایمان ہے. نبی فرمائندے نے میری اور میرے اہل بیت دی محبت اعمال دی قبولیت دی شرط ہے. آج دلے بھی کوشش کرے میرے نال شامل ہونا. اعمال دی قبولیت دی شرط میری اور میری اہل بیت دی محبت. انہاں دی محبت تو بغیر خدا نو کوئی عمل قبول نہیں. اگر 14 دی محبت تیرے دل وچ نہیں تو خدا نو کوئی عمل قبول نہیں. جیڑا وڈا کوئی عمل ہے اگر انہاں دی محبت نہیں تو ناقابل قبول ہے. 17 رکعتاں نماز روز دیاں فرض ہیں میرے تے بھی اور جناب تے بھی. یعنی یہ کوئی نہ 17 رکعتاں دے بندے 34 سجدے 34 سجدے خدا دی بارگاہ وچ روز دے. چپ کر گئے ہو یار. 17 رکعتاں ساڑھے تے روز دیاں فرض ہیں. علی ایک رات 1000 رکعت پڑھ دیا. وہ کر دیا 2000 سجدہ. ایک گل کرا تیریاں میریاں 17 رکعتاں تے 34 سجدے. علی ایک رات کر دے 2000 سجدہ. تیریاں 17 رکعتاں تے 34 سجدے خدا تاں قبول کرنے جو تیرے دل وچ 2000 سجدہ کرن والے علی دی محبت موجود ہوگی. اگر بغض ہے مطلب نماز بچاون والے دی بندے نو پتہ نہ ہوئے تو پھر کیا فائدہ نماز پڑھن دا. یہ پتہ ہی نہ ہوئے جو حالت روزہ دے وچ کس ہستی نو ضرب لگی تو پھر 16 گھنٹے بھوکے تو سران دا کوئی فائدہ. مولود کعبہ دا تعارف ہی نہ ہوئے تو بندہ لکھاں روپے خرچ کر کے طواف کعبہ تے پہنچ جائے. مہربانی بھائی مہربانی. سب کچھ بچایا خاندان ابو طالب نے سب کچھ بچایا. صرف نماز نہیں بچائی حسین پورا دین بچایا حسین.
نماز رکن ہے، نماز جز ہے، دین کل ہے، پورا دین بچایا حسین. اور یہ دین بچاون تے حسین دا خرچہ کتنا ہویا؟ اگر بھائی پہلے موجود ہیں تو میں شاید جملہ فضیلت دا پڑھا ہی نہ، چونکہ لمبی مجلس پڑھن دا مقصد نہیں. دو آنسو آ جاویں، توڑے آ جاویں، میرے آ جاویں، ذریعہ نجات ہے. اور ذکر مظلوم کربلا انشاءاللہ خدا ہمیشہ ذریعہ نجات سمجھ کرن دی توفیق عطا فرمائے، سنن والے نو بھی اور پڑھن والے نو. خرچہ کتنا ہویا؟ میرے تو پہلے مولا دے دو مدعا پڑھ دے پیان کہ انجو جڑ کے ولیاں کہ 53 آن تے 3 واپس آئے، 120 آن تے 12 واپس آئیں، 84 بچہ گیا تے 9 واپس آئے. یہ تو وہ خرچہ ہے جڑا سن دیاں توڑی زندگی گزر گئی. زندگی گزری ہے نہیں وہ سن دیاں کہ 120 مستوراں دے وچوں کتنیاں ولیاں؟ کدی سوچیا ہی 108 کتھے دفن ہوئی؟ 75 بچہ آل محمد دے گھر دا، مدینے تش لے کے شام تک، یا کربلا تو شام تک. کربلا تک تو محفوظ رہن سارے، کربلا تو شام تک کوئی اٹھاں تو جھڑ کے مر گئے، کوئی بازار اچ پتھر جھل کے برداشت نہ کر سکے تے مر گئے، کوئی زندان دے وچ موسم دی شدت برداشت نہ کر سکے. تے جڑیاں واپس ولیاں وہ کتنیاں دکھی ہو سلی، انہاں دا دکھ تے درد تو فقط وہ جان دی ہیں نا جڑیاں بھرا لے کے گئیاں تے کلیاں ولیاں، پتر لے کے گئیاں تے کلیاں ولیاں، کسے دا وارث نہ لائی تے کلیاں ولیاں. جدو واپس اجڑ کے مدینے علی دیاں دیاں تے نو آئیاں تو تاریخ آدھی 3 پھوڑیاں وچ دیاں سیداں دے ویڑے. تیری ہنج واسطے میں ایک جملہ غربت دا پڑھ دینا، جے ہائے کریں تا نال علی عزادار نو گواہ بنا لویں. انہاں ترین دے وچوں کوٹ مومن علی 2 چھانتے ہوندیاں نے، ایک دھوپتے ہوندیاں. سبحان اللہ سبحان اللہ. سیدہ تیری ہائے قبول فرما. انہاں 3 دے وچوں 2 چھانتے، ایک اچھا جنہ ہائے نہیں کیتی. میں سیدہ مظلوم کربلا دا چھوٹا جہا مدعا ہاں، میرے سوال دا جواب دیو. جڑی دھوپتے باندھی گئی کوئی غریب آئی؟ پیکیوں ساوریں شہزادی، امراؤ القیس جیسے بادشاہ دی دھی ہے، دارین دے والی دی نو، علی شہن شاہ دی نو، حسین دا حرم ہے. جس بندے دی زندگی گزر گئی ہے ذکر حسین سن دے. میں اگلے 2 لفظ انوکھے کر کے آکھنا چاہنا. فاتح کربلا دی بھی ماں ہے، نہیں سمجھا سکیا، اور فاتح شام دی بھی ماں. 2 اولادہ ہان اس بی بی دیاں، ایک پتر آئی تے ایک دھی ہے. پتر کربلا ماریا گیا، بھلا ہوئے، دی شام میں چرول کے مر گئی. عالم عباس میں جملہ عادیہ کرنا چاہنا زرداراں دی ہانج لڑ پوے. پتر ہس کے کربلا جت لئی تے دی رو رو کے شام فتح کر لے، میں دارین قربان کر لے. 2 گلاں سن دیاں زندگی گزر گئی کہ کربلا دے بعد جتنا عرصہ مخدومہ اس دنیا تے رہن، نہ ٹھنڈا پانی پیتا ہے تے نہ چھانتے، بیٹھی بھی دھوپتے تے ٹھنڈا پانی بھی نہیں پیتی. کیوں نہیں پیندی؟ جدو حسین سجدہ دیتا ہے نا تو علی دیاں دیاں خیمے چھوڑ دیتے، زوار بیٹھن گواہی دے سن. تلے زینبیہ جسنو تساں ٹیلے زینبیہ سدین دے ہو، اس جاتے علی دی دھی بھر جائیاں سمیت آکے بھرا دی نماز دیکھی. تیری اتنی ہائے بلند ہوئے وقت دا امام گواہ بڑھ جاوے. رومن والے عزادارو 11ویں ضرب دے، گردن پھیر کے حسین آکے زینب پیاس کھا رہی ہے. اصغر دی ماں علی علی کنڈ تو متھا جا گیا دی تسا مرندہ وے دی گئیاں، میں ٹھنڈا پانی نہ دی. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سیدات وڈے پر سے قبول فرما. اے وجہ ہے کہ حسین آقا نو تسا کس دا ویکھیا
پر جب تک زندہ رہن ٹھنڈا پانی نہیں پیتا. دھوپتے کیوں باندھی آئی؟ ہائے ہائے ہائے، وفا دی حد مک گئی. دھوپتے کیوں باندھی آئی؟ 11 محرم نو جانتے نہ اتھو گزاریا جتھے کسے دا برا ست ہویا کسے دا پتر. میرے لے پاسے ویکھنا یار ازادار حسن مجلس دا ماحول نے تساں اپنی عشق والی تار دے وچ خلل پیدا نہ کرو. کسے دا پتر ست ہویا، کسے دا برا، کسے دا وارث. حسین دیاں بہناں علی دیاں دھیاں بہ گئیاں برا دی سراندی، علی دیاں نوہاں بہ گئیاں حسین دے پیراں والے پاس. ایتھے ایک ایسا جملہ آکھیا جس وفا دی مثال زمانے تے نہیں ملدی. اصغر دی ماں بدے ہوئے ہاتھ حسین دے زخمی پیران دے نیڑے کر کے آدھی ایک تا میں توڑے بعد جیون دی معافی مگدیاں. بلاوے جنہ دی ہائے نکلی توڑے بعد زندہ رہن دی معافی مگدیاں. تے آقا مہر نبوت دا سوار گود سیدہ دا پلیا تو ہم دھوکتے ویکھے. میں جب تک راسا چاہتے بولو نہ بس مدینے. ایک کربلا دے بعد جتنا عرصہ گزرے، جتنا عرصہ میری سینس دنیا تے رہن، جتھے بھی بمیں نہ دھوکتے باندھے. مدینے زمین تے 2 قبران دے نشان بنا باندھی ہے. ہائے ہائے ہائے. ایک تے لکھ دیا معصومہ، ایک تے لکھ دیا علی اصغر، درمیان لکھ دیا غریب حسین. سارا دن علی دیاں دھیاں، علی دیاں نوہاں جدو شاملے اٹھ دیاں نہ تو پہلے علی اصغر دی ماں کو لان دیا. عالیہ فرماوے نا رباب تیرے اصغر دے بڑے ارمان ہیں، تیری کتنی ہائے بلند ہوئے تے جملے دا حق ادا ہوئے. دو میں ہاتھ علی دی دھی دے پیران تیرا کیا دی اصغر دے نہیں تیرے اکبر دے بڑے ارمان، تیرے بادشاہ حسین دے بڑے ارمان، تیرے جرنیل برا عباس دے بڑے ارمان. ان گزر دی رہی مدینے زندگی. پیو تے پتر باہر انتظار کر دیاں بھی مطا مدینے چو کوئی پرچامے نہ ہوئے. ہائے کیڑا غریب ہے تیرا چوتھا امام. کوٹ مومن آلیا جدو کوئی نہ ہوئے آنا تو دیگر لے پتر باقر دا جٹا سر چون کے سجا دا دیں کوئی نہیں آیا تو میں نے پرچال میں تین پرچال ہوں. نقصان جو ساڑھا ہویا ہے ایک دوسرے نو پرچال. وقت بدلیا بس جلدی دنال بھائی نو ممبر دیوا. وقت بدلیا مختار دیاں قیداں چھوڑ دیاں، حکومت مل گئی، شاہی مل گئی. منحال گیا مدینے چکوفے، چوتھا امام دا صحابی ہے. مدینے چکوفے گیا تے مختار پوچھا کیمیں پہ نبدی سجاد دی. منحال رو کیا دینا کربلا پہ ملدی تے نشام دے بازار. مختار اگر کچھ کر سکتے ہیں تو کچھ ایسا کر سجاد دے دکھ مک وجے یا سجاد نو کچھ وقت واسطے سکون ملے. اتنا روندہ ہے حسین دا پتر جو وقت اولاد چاہ کے مسند تک لے جاندی. میں صدقے ہو جاؤں کربلا دے 2 شہداء دے قاتلان دے سر ابراہیم بن مالک اشتر دے ہاتھ مدینے بھیجے. نال جڑا پیغام بھیجے ہے نا جگر حل گیا سجاد دا لکھے ہو جائے مولا تخت واٹا میں نوکران دے سر دے تاج اچھے نہیں لگ دے. مولا تساں آکے تخت بہو میں کربلا دے شہیدان دے بدلے لما. امام رو کے لکھے جدر سامنے لکھان دے مجمع جمعہ دا برکہ نہ ہوئے. اوہ کوئی تختان دے بان دا رہ بند ہے. تو جڑی اگلی گل لکھی ہے امام فرمیدن چاچا تساں تو تخت بہ گئے ہو، میری غربت دی حد مک گئی ہے. میری ماں ہے آج تک دھوپتے باندھی چھانتے نہیں باندھی. میری ماں آج تک دھوپتے باندھی ہے. میں دارین قربان کر دے وہاں جو پڑھے ہیں نا مختار تے سپاہیاں نو دے اتنے تک کوئی میرے نال کلام نہ کرے جب تک کربلا دے صغیر دا قاتل میرے دربار چ نہ. تیسرے دن رسیاں جکڑے ہویا علی اصغر دا قاتل. آخری 2 منٹ دی تمہید تے ایک وین نعرہ تکبیر بلند کیتا، تلوار بلند کیتی. حرمل ملعون آدھے مارن تو پہلے میرے ایک سوال دا جواب دے. میری ہر عزادار دے چہرے تے نگاہ ہے. آدھے کیسا سوال؟ حرمل آدھے کلمہ پہندا پڑھتا ہے.
مختار علیہ مدینے علیہ محمد دا حرم الادہ جدہ کلمہ پڑھنا ہے، وہ دی شریعت دا حکم ہے، جانور نو ہی تسا نہ مارو۔ میں ترائے دلہ دا تسا تیری آئے نکلی ہے مختار وین کر کے آدھے ظالم تینو آج شریعت دیا آئے ہیں۔ ادھا بھول گئے ہیں جو دو پیو دیاں تلیاں تے تڑپ کے آدھے پانی دے ہو میری دادی دا حق مار ہے، میں صدقے ہو جاؤں۔ آدھے ہون ایک سوال میں بھی کرنا ہے، اور میں لادہ ہے کیسا سوال مختار آدھے کربلا بہوں ماما دے پتر مارے گئے، کسے دا 34 سالہ دا مارے گیا وہ بھی چھانتے، کسے دا 18 سالہ دا مارے گیا بولو وہ بھی چھانتے، کسے دا 13 سالہ دا مارے گیا وہ بھی چھانتے، کیڑے رنگے چ مارے 6 مہینے اندے سید نطرائف اللہ تیر اصغر دی ماں آج تک نہ چھانتے گئے نہ ٹھنڈا پانی پیتا ہے، تو تازدار ہے تیری آئے نکل سی، قاتل حیران ہو کے پہ پوچھتا ہے مختار ہو ماں آجاں جیندی ودی ہے۔ علی اصغر دی ماں اجا تک زندہ ہے، تلوار ماری سر جدا کیتا بھیس بدلیا خود گھوڑے تے سوار ہویا، محلہ بنو ہاشم دے مرکزی دروازے دے باہر سجاد دی غربت دی حد مک گئی، کول کھلو کے مختار پہ دے ضعیف میں حسین دے پتر سجاد نہ ملنا ہے۔ امام چہرے تو ظلفاں ہٹائیاں نور امامت ظاہر ہو جا، پیران تے ہتھ لا کے دیں جوانی کی دے ٹور گئی ہے، جھولی پھیلا بیٹھے کرو مسائب ہاتھ آزاد کر کے جھولی پھیلا کے منگیا کرو، انہاں دا واسطہ خدا دے دربار اجرد نہیں ہوتا، جوانی کی دے ٹور گئی ہے۔ امام فرمائے چاچا تو سا زندان ہے چاہے توڑے شہر کوفہ دیاں گلیاں چکئی دیہاڑے میں ماما دے جنازے لے کے رو میں صدقے ہو جاؤں۔ اور مل دا سار سجاد دے سامنے رکھ کے دن مولا ایک کون ہے، ایک کون ہے؟ امام رو کے فرمائن چاچا کدی بھیراواں دے قاتل ہی بولے، اے میرے علی اصغر دا بولو، اے میرے علی اصغر دا قاتل ہاتھ بن کے دے مولا جی میں کچھ منگن آیا۔ امام فرمائے شام غریباں دے لٹے ہوئے سجادہ، ادھر مولا منت لاؤ علی اصغر دی پاک امنو آکھو اچھا تے جاوے ٹھنڈا پانی نہیں۔ امام ادھر بڑی اوکھی گل ہے، اس دا وعدہ ہے کسے نل کربلا ہے، ہاں میں سب کی کوشش کرتا ہوں، روندے اس سجاد اتریا ہے جتے دھوکتے روندی بیٹھی ہے، چہرہ نسلی ٹھا پیران دے زخم سنجان کیا دیئے سجاد گرمی ڈھیرے، حسین دا نفیس پتر چھانت ٹور جاؤ چارو نے باکر دا بابا سیدہ دا میں سوالی بڑھ گیا بی بی آدھی منگ سجاد کیا منگانا ہے سیدہ دے سجاد نے آج یہ سمجھا تو آدھا اصغر سوالی حوالہ دے جھکیاں گلہ لکر کربلا دے بعد سارا اصغر بھی تو ہے، مرحبا مرحبا کربلا دے بعد سوہڑے دا اکبر بھی تو ہے، مگ میرا لال گرمی ڈھیر ہے، وقت جلدی شاہد ٹر جا، امام آدھے امہ دروازے تے مختار آئے اور میل سر لے آئے، چاچے آکے مانو آکھواج شاہد جاوے نالے ٹھنڈا پانی بھی پیوے، جڑے ماما دیا جھولیاں جو ماتمیا کوٹ مومن آلے اتلیہ ٹیک کے اٹھئے، آدھیے سارے مینو آدھر چھانت جاتے نو کوئی نہیں آدھا رات نہ رہا، ماد گلت بھائی باقی آدھا کیوے نہ رہا، نکھا مادہ میا بالا رت رلدہ میری یقین جی کرا، مرحبا مرحبا بھلا ہوئے دچھا مادہ میات بالا رت رلدہ میری یقین رگا بدلا ہے دچھے دوڑ لہلے
دی سجاد تیرے تو وڈی مجبوری ہے جتھی دھوپ دے لاش سارے ماتم کرو جتھی دھوپ دے لاش تیرے بابے دیوار میں کے جیورا مرحبا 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 صفحہ اللہ قبول ہوئی مولا مرحومین دے درجات بلند فرمائے روڑ والے سجاد اٹھے آئے جتھے آلیہ پیروں دے آئے ہاتھ بن کیا دے ماں وعدہ کر آیا لیکن میری ماں شاد نہیں ہو جائے بی بی آدھی سجاد مختار نوا کا کفن لے آئے آوازہ نے کفن منگا او میں بھر جائے روشا جی کرا تھوڑا سہارا دینا اللہ دارو آلیہ اٹھے آئے جتھے رباب بیٹھے آئے ہاتھ ناب قریبی آدھی اصغر دی ماں اللہ دینا دینا صاحبے کے گھارے جدھیاں دمار کونوں گئے رباب آخر سین ماں دے پیو بی بی آدھی جنے ماں پیو نہ ہوئے آواز آئیے وقت بھیرا آلیہ فرمایا ہے جنے ایک لازے چناؤ مارے جاوے آواز آئے وقت گھر دیا مالک بھر جائیا چولی بدھا کیا دیے زینب نے میں زہرہ بھر کے بھر جائی اللہ دنات چھاتیا اس ویلے رباب کربلا دن بٹھائے رو دیے ماتم کر کے آدھیے ناراض نہ ہوئے سرد ماتم پیو اکبر دار دور آئیے یار دیمائے میری ساری زندگی مرحبا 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 ناراض نہ ہوئے پیو اکبر دار دور آئیے یار دیمائے میری ساری زندگی آئیو دھوپتے گزرے بچ گئے نا آخری سائے تیرو گیا دیئے کیا تھی پوندا جنیے جن نہیں آئے نہیں نکلی ازدارو ایک پاسے والیاں پکڑے آئے تمہیں پاسے اس جان سہارا دیتا ہے چاند قدم چاہے رباب جان پئی ہے سجادی نظر پئی ہے لمحل نے پیا ہے رون دیئے تیرو گیا دیئے میری قبر بڑھوے آئیو دھوپتے بچڑا ہوئے کربلوا مرحبا جوانی مارو علی دیا دیا راضی ہوئے چلو میں آخری سطر پڑھ کے مرثیہ نہیں پڑھ رہا ممبر بھیدا دے حوالے کر دینا روایت جملے کربلا جدہ چادرہ لٹیا ہوئیا بعد جدہ لٹ دمال واپس ملے آئے تاریخ دی اصغر دی ماں چادر دے پلو نار کوئی گاڑ بن کے رکھ دیا ہے جڑے ماتمیوں آج جھڑی ہے آلیہ فرمائے سجاد ذرا گاڑ کھول کوٹ مومن آلیا نہ سونا نہ چاندی نہ ہیرے چاند جلے ہوئے ٹکڑے ماتم آئیو جھولے دے دو علیہ سگار دے Well, the